السلام علیکم، کی حال نے؟ امید کردا تسی سارے بھین بھرا خیر خیریت نال ہووگے۔ تے جی اج مینوں فیر آ گئی پنڈوں دوبارہ کال، تے تھوڑے جیہے ضروری جیہے کم نیں۔ میں کہیا چلو جی ہن دن چڑھ گیا تے نماز پڑھیے، پہلے نماز ادا کیتی ظہر دی، تے ہن جیہڑا نا کماں کاراں تے لگیے۔ تے ہن سب توں پہلے جی جانا اے آپاں، ماں جی اٹھو۔ میں کہیا جی کہ ٹائم we تھوڑا اے تے فیر جیہڑا نا درزناں کافی زیادہ ٹائم لوا دیندیاں نیں۔ تے پہلے تے گھر والیاں نوں کپڑے لے دئیے عید دے، تے کپڑے شپڑے لینے آ۔ تے اٹھو فیر، کپڑیاں شپڑیاں توں علاوہ ہور تے کوئی چیز نہیں لینی نا؟ ہور کوئی سبزی؟ سبزی، اوہ کھان پین توں علاوہ کوئی گل کر لیا کرو اپنے گھرے۔ سبزی بنانی۔ کھان پین، کھان پین، کھان پین، کھان پین ہے تے۔ کی کھانے، کنا کو کھانے؟ چلو اٹھو فیر، منٹ مارو۔ رات نوں جیہڑا بنایا سی نا، ہاں جی۔ اوہ کھایا سی؟ دس کھاں پہلاں۔ رات نوں طبیعت تھوڑی خراب ہو گئی سی۔ تے چابی کتھے باہر دی؟ چابی پھڑاؤ۔ چابی مینوں نہیں پتا کتھے آ۔ باہر دی چابی۔ باہر والی چابی توں اتے ہی لے کے گیا سی۔ میری عینک وی خراب آ، اوہ وی صحیح کرانی، کنے دن ہو گئے مینوں کہندی۔ یار، اک تے اپنی اوہ عینک دا ہی نہیں تینوں تاثر ہوندا۔ اک تے اپنی عینک جیہڑی نا، اوہ رستے چ ہی اڑی ہوئی اے۔ تے چابیاں کدھر سٹ دتیاں؟ چابی لبھدا، لبھدا، لبھدا۔ چابی ہوئے گی میری دوسری پینٹ دی جیب دے وچ شاید۔ لبھ گئی۔ چابی دے نال اک تحفہ وی لبھیا اے۔ کی؟ دکھاواں تہانوں میں؟ کیہڑا تحفہ سی؟ میں تہانوں دکھانا، دکھانا، دکھانا۔ کوئی ہوگا۔ سونے دا سکہ۔ ایہہ کتھوں لبھا اے؟ ایہہ کل جدوں اوہ ہوم مارٹ توں سامان نہیں سی لیا تے 5 روپے دا سکہ بچیا سی اک۔ تے اوہ اوہناں نے کہنا سی، ایہہ مینوں جو دین دا، جے تسی رکھ لو کہ منگتے نوں دے رہیا۔ اچھا، اوہناں نے کہنا، "بھائی، تسی منگتے نوں آپے دیو۔" ایہہ 5 روپے تے 1 روپے دا، 1 روپے دا گورمے دا سین ٹھیک اے تے 5 روپے دا ساڈے ایتھوں ہوم مارٹ دا سین۔ ایہہ نہیں سمجھ آندا کہ کی حساب اے، مطلب پٹھا ہی اے۔ ایہہ جیہڑا پرانا رول سی نا باٹا والیاں دا۔ اچھا۔ تے 1 روپے والا اوہی رول چلن ڈیا اے۔ چلو اٹھو فیر، ہن میں کھولدا دروازہ، تے دروازہ کھول کے اس بعد موبائل میرا پھڑ لیا چھوٹا، تے آ جاؤ باہر چلیے۔ ہن تے اک دوجا ایہہ جان توں پہلے پہلے تسی بڑی سیباں دی کوئی خوشبو کھلار دتی اندر، نک وی بند ہو گیا۔ تسی کہیا بھئی گھروں انج تے نکلدے نہیں پئے، انج ہی کڈھیے۔ چلو اٹھو اٹھو، منٹ مارو، آ جاؤ چلیے۔ تے مچھر والی سپرے سی، سیباں والی سی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ مینوں تاں کتے کوئی پائن ایپل دی سمیل لگدی پئی اے، تسی جیویں کیتا۔ موسم چینج ہویا اے تے مچھر مچھر اج کل فیر۔ موسم چینج ہویا۔ ہور آ ویکھ کنا موٹا مچھر اے۔ آ بوہا کھولے۔ اورے پھڑا، تیرے کول کتھوں کھلنا وا؟ اک ہتھ نال کتھوں کھلنا؟ میں تاں مدد لین پئی کسے توں۔ مدد کرو، مدد کرو۔ کھول دیو کنڈیاں کنڈیاں، کھول دیو چھیتی، منٹ مارو۔ یار، موٹر سائیکل وی بڑا گندا۔ ہو رہی نا۔ دھوان the time نہیں نا ملیا۔ توں کسے ویلے بیٹھا رہیا؟ آ پھڑ ایہہ توں۔ ادھر آ۔ چلو جی، منٹ مارو۔ جلدی کر۔ جلدی ہو گیا، بس، بس۔ ہاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ منٹ مارو، کنڈی لاؤ۔ تے منٹ اک لا کے آ جاؤ۔ لو جی، پھل تے ماشاءاللہ اپنے دنوں دن ودھی جا رہے نیں پھل۔ مینوں لگدا بوٹے وی ہرے ہو گئے نیں فل، اے نظارہ آ گیا اے۔ ایہہ کندھ سیان کے دسو۔ ہاں، ہیں جی؟ نہیں، عینک نہیں میں لئی، میں ماسک وی کوئی نہیں لیا۔ چلو آ جاؤ، کوئی نہیں، ویکھی دیکھی جائے گی ہن جو ہوئے گا۔ منٹ مارو، آ جاؤ، بہہ جاؤ۔ ہن حوصلہ وی کریا کر، توں تے اگے لا لئی والے بندے۔ چلو جی، چلو۔ جگہ دے نا، سارے کھلریا بیٹھا۔ بہو، بہو، کھلریا میں کتھے بیٹھا یار، نکی جیہی موٹر سائیکل کھڑی اے۔ ایویں الزام لایا تسی میرے تے۔ چل۔ ہاں جی، لو جی، ماں پتر بہہ گئے، پٹاکے پین لگ گئے موٹر سائیکل دے، دوویں اکو جڈے۔ تے لو جی، اسی ماں پتر جیہڑا نا بہہ گئے موٹر سائیکل تے، تے پٹاکے پین لگ گئے نیں موٹر سائیکل دے۔ اکو جڈے ہے دوویں۔ چلو ہن شہر چل کے ملدے آں فیر۔ تھوڑا جیہا سامان سمون لینا سی، کپڑے شپڑے، تے میں کہیا چلو لے دئیے ٹائمو ٹائم۔ بڑھیاں دا فیر ہوندا اے سلائی کران دا وی، ٹھیک اے۔ تے آپدا ٹائمو ٹائم جیہڑا اے نا سلائی سلوئی وی کرا لینی اے۔ سارے بھیناں بھرا تے بس، بس۔ 2000 years later. لو جی، کپڑے وغیرہ لے لئے نیں تے کپڑے کپڑے لے کے سارے گھر والیاں دے، اپنے توں علاوہ، بندیاں دے وچاریاں دے آپدے بچدے کوئی نہیں۔ لے کے تے ساریاں دے آ گئے آں گھر۔ تے ہن چلدے آں آپاں پہلے گھر۔ لو جی، آپاں پہنچ گئے آں گھر۔ اللہ اکبر۔ تے وعلیکم السلام۔ آپاں پہنچ گئے آں جی گھر، ٹھیک اے۔ تے خرچہ میرا بہت زیادہ کرا دتا اے۔ تے مینوں بس نا رونا ای آ رہیا۔ مینوں کہندے آپدے وی لے لا، میں کہیا آپدے لین دی ہن میرے چ ہمت کوئی نئیں بچی، ٹھیک اے۔ تے افطاری the time ہویا پیا، اک تے گھروں سمیل بڑی گندی آئی جا رہی، تسی اوہ کی سپرے جیہی لا دتی اے۔ ہنے ختم ہو جانی۔ افطاری the time ہویا پیا تے کپڑے لے لے کے، ٹھیک اے، کوئی 15 کو سوٹ خریدے نیں تے ایہہ ایدھر آہ جھولے جھولے بھر دتے نیں۔ آہ ٹیبل میرے لاگے کریں۔ تے میرے چ تے بھائی ٹائم کوئی نئیں بچیا۔ کہندے آپدے لے لا، میں کہیا جنا کو خرچہ کرا تا اے، کپڑے کپڑے ہو گئے نیں، بس بڑے نیں ہن۔ تینوں دعاواں ای کافی نیں۔ مینوں صرف دعاواں ملنیاں نیں۔ ہور؟ ٹھیک اے، دعاواں بڑیاں مہنگیاں ملدیاں پئیاں نیں اج کل، عید دے نیڑے نیڑے نا دعاواں مہنگیاں ہو جاندیاں نیں۔ تینوں دعاواں ای کافی نیں۔ ایہہ کہ عید دی وجہ توں دعاواں جیہڑیاں نیں عید دے نال نال مہنگیاں ہو جاندیاں نیں۔ بھرا ماواں نوں کپڑے لے دین، بھیناں نوں لے کے دین، اوہناں نوں عید دی خوشی وچ اوہناں نوں تحفے لے کے دین۔ تے ایہدے وچ فیر بھیناں دعاواں کردیاں، ماواں دعاواں کردیاں نیں۔ تے جیہڑے جیہڑے شادی شدہ نیں، اوہ وی آپدیاں بیگماں نوں سوہنی سوہنی شاپنگ کران۔ ہاں، عید نیڑے نیڑے آ، عید نیڑے نیڑے آ تے سارے آپدیاں بڈھیاں نوں، سارے بڈھیاں جنیاں میریاں کوئی بھیناں بھوناں ویکھن۔ مرد نوں چاہیدا اپنے آپ توں پہلاں آپدی بیگم دا، اپنی بھین دا، اپنی ماں دا خیال رکھے، اپنے بچیاں دا خیال رکھے، تے فیر بچ جاوے تے اپنے واسطے رکھ لوے۔ ہاں، بندے واسطے اینڈ تے بس بچیا کھچیا مال ای بچدا، ٹھیک اے۔ تے لو جی بھینو میریو، جنیاں وی ہے جے بندیاں دیاں، میں کہنا کر دیو جیباں ویہلیاں، عید نیڑے نیڑے آ، ٹھیک اے۔ گل ایہہ آ کہ جیہڑی وفادار بیگم تے پیار کرن والی بھین اے تے ماں دعا دین والی، اوہ پتراں نوں ویہلے نئیں کردیاں۔ تسی کر دیو، میں کہنا عید توں پہلے پہلے کر دیو، کیونکہ بعد چ فیر ویکھو تہاڈا درزناں تہاڈے ہتھیں نئیں آنیاں، نہ درزی ہتھیں نیں۔ بندیاں دا کی، اوہ وچارے پرانے چک کے پا لیندے نیں، ٹھیک اے۔ ساڈا کی، اسی کہنا چٹا سوٹ پیا، استری مار دیو، پا کے عید نماز پڑھ لاں گے۔ بندیاں دا کی، وچارے سادہ آدمی ہوندے نیں، ٹھیک اے۔ تے ہن میرا بہت زیادہ خرچہ کرا تا تے مینوں ایس ٹائم صرف مینوں رون توں سوا کچھ نئیں آن ڈیا۔ میں کہنا میرا جی کردا میں ایتھے لما پے جاں، میرا جنا خرچہ کرا تا، ٹھیک اے۔ تے سوٹ تہانوں وکھانے آں فیر بس افطاری کر لئیے، ٹائم بہت تھوڑا رہ گیا۔ پینی اے، دعاواں کراں گے تے تیری روزی چ برکت پے جانی آپے۔ ہاں، ہاں، ہاں۔ تینوں پتا ای نئیں لگنا کدھروں آ گئے آ۔ 2 hours later. لو جی راؤ صاحب، تہانوں فیر ہن گھر پسند آ گیا نا؟ گھر پسند آ گیا جی۔ ڈیل ڈن کریے؟ ڈیل ڈن کریے۔ کی منگدے نیں؟ استاد جی، پیسے اوہ بڑے، اوہناں 1.5 کروڑ روپیہ منگیا۔ تے اوہناں نے جیہڑا ہے نا، میں اوہناں نوں آکھیا، اوہناں نے کہیا بھائی 1.40 تک فائنل، فائنل۔ ڈیلر نے مینوں کہیا کہ ایہدے اندر باہر بن جائے گی۔ 1.5 کروڑ دی کوئی گل نئیں۔ چلاواں مالک یار۔ دے دے۔ سوچ لا، پکی گل اے۔ او یار، دے دیں گے، 1.5 کروڑ دے دیں گے۔ توں گھر توں آ بس، اوہ گھر مینوں پسند آ۔ ڈاکا ڈوکا تے کوئی نئیں ماریا کتے؟ مینوں شک جیہڑا کوئی ایویں دا پین ڈیا، جیہڑا کوئی توں بابا جی بارگیننگ نئیں کرن ڈیا، اوہ گھر دے وچ اینا خاص کوئی نئیں، تینوں اوہ توں چنگا گھر لبھ جائے گا۔ نئیں نئیں، لوکیشن اچھی اے یار، اوہ مینوں جگہ پسند آ گئی۔ نئیں، سب توں پہلے سلمان دا ہمسایہ وا۔ اچھا، میرا ہمسایہ، توں کتے نہ ساری دیہاڑی میرے ول ٹکیا رہیا کرے۔ میں تیرے ول مہمان آں، پہلے 15 دن میں تیرے ول آں بھائی۔ کوئی پہلے 15 دن گھر والے 15 دن کوئی کھانا نئیں پکے گا۔ کوئی چولہا بالنا ای نئیں نا، ساڈے ول رواج کھانا آئے گا۔ چولہا نئیں بالنا؟ ہاں، اسی بھائی گھر جدوں شفٹ کردے آں، 15 دن چولہا نئیں بالدے۔ بھائی، چولہا تے ساڈے بالن دی روایت کوئی نئیں اے، اسی بازاروں لیا کھانے آں۔ ٹھیک اے۔ تے نالے نالے میں کہنا، ہیں؟ ساڈا وی نئیں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ میں کہنا کہ اوہ جیہڑا اے نا، ریٹ ہور ودھا دین۔ مینوں ایہہ شک مشک ایہدے وچ اے۔ نہ، نہ، کشمکش دے وچ اے کم۔ میں ریٹ دو دا وی ہو گیا، میں لے لینا تیرے گوانڈ جی۔ فیر سوچ لا۔ آہو، ہو گیا بھائی، دے دیں گے آپاں۔ بس گڈی تیرے گھر اگے کھڑی کرنی اے۔ آہو۔ تیرا دروازہ بند کر دینا۔ میں اپنی گڈی تیرے گیٹ اگے کھڑی کرنی اے۔ میرے کول کیہڑا کوئی غریب کول گڈی اے جیہڑی میں کڈھیا کرنی؟ سکوٹی جیہی اک میرے کول ہے وا ست ٹٹی جیہی۔ ٹھیک اے۔ اوہ وی بند کر دینی۔ اوہ آپاں گھما اوہ وی بند کر دینی۔ اوہ وی بند کر۔ تیرا بھرا سٹار اے، اپنیاں لتاں بڑیاں رننگ کردیاں نیں۔ او بھائی، تیرے کتے اسی گوانڈ آئے نا، توں گھروں نئیں باہر آیا کرنا۔ آہو۔ گل میں تینوں سچ گل دساں۔ یار، گوانڈھیاں دے بہت حقوق ہوندے نیں۔ میں تینوں سچ گل دساں۔ میں تینوں سچ گل دساں، میرا دل ہن دھک دھک کر رہیا اے، پورا 300 دی سپیڈ تے۔ بھائی، میں گوانڈھیاں دے حقوق، میں کہنا میرے تے بھارے پے جانے نیں۔ بھائی یار، گوانڈھیاں دے حقوق جنے وی نیں، میں سارے لینے نیں، میں کوئی نئیں چھڈنا۔ کیوں وی صاحب؟ ایہہ بھائی، مینوں 2 کروڑ وی سستا لگن ڈیا، جس حساب نال توں ریٹ ودھا رہیا اے۔ آہو۔ ٹھیک اے۔ تے ایہہ کتے ایہہ تے نئیں کہ تہاڈے جیہڑے 15 دن دے ہمسایاں دے حقوق ہوندے نیں، اوہ توں بعد کتے ڈبل تے نئیں ہوندے؟ نہ، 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 نہ۔ میں اس توں بعد ایہہ نہ ہوئے 15 دناں بعد تسی کہو جی بابا ساڈا سلنڈر خراب ہو گیا۔ اس توں بعد توں ای بھج جانا وا۔ آہو۔ اس توں بعد توں مکان بدل لینا اے۔ توں مکان بدل لینا اے، تینوں مکان چھڈا دینا وا۔ ہن میں تینوں لبھ کے دیاں تے کل نوں مینوں لبھ کے دینا پوے، ہیں؟ ٹھیک ہو گیا۔ میں ڈن کرا دیا۔ باہر ڈن کراؤ، ڈن کراؤ جی، لو جی۔ چلو ہن آپاں باقی تینوں ٹکا ٹک پیا کے، اوہ ٹکا ٹک نئیں، ٹھا کولا پیا کے۔ ٹھا کولا بھائی، تے ویکھ لا تیرے مکان دی خوشی چ منہ دے وچوں ٹھا کولا دی تھاں تے ٹکا ٹک نکل گیا۔ ہن ٹکا ٹک پیا۔ ہن ٹکا ٹک پیاواں گے تینوں۔ ہن مینوں کتھوں، تینوں پیانا ماما، مینوں پیا دے۔ ہاں۔ تیرے منہ چوں نکلیا اے۔ اچھا، میرے منہ چوں نکلیا تے میں پینا۔ ٹکا ٹک تیرے منہ چ آئے گا۔ استغفر اللہ، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ بھائی ہن تہانوں نا، تینوں راؤ صاحب ہن جیہڑا نا ٹھا کولا پیانے آں۔ اوکے کرو جی۔ Later. لو جی عرفان بھائی، ایہہ ٹھا کولا بنا رہے جی۔ ہاں جی۔ یہ ٹھا کولا، املی آلو بخارے والا۔ املی آلو بخارے والا ٹھا کولا۔ ایہہ کیہڑے کیہڑے لوازمات پینے نیں ایہدے چ؟ نم دے آلو بخارے دا شربت۔ ہاں جی۔ ایہہ چورن، اس میں ہوتا ہے آمچور، نشادر، کالا نمک۔ ٹھیک ہے۔ یہ لیموں، لیمن۔ پا دیو، پا دیو بابا، سارا پا دیو، کم ٹھنڈا کر دیو۔ لو جی، پائے نمبو تے نمبو سٹی جا رہے نیں۔ اور یہ بوتل صاف ہے۔ ایہہ بوتلاں کیہڑیاں نیں؟ سادہ ہی؟ ہاں جی، فلیور کے بغیر ہوتی ہے، پانی اور گیس۔ اچھا، اچھا جی۔ ایہہ چلے راہو بمب، بمب چلے ہن فل سپیڈ نال نا۔ جی استاد، مرچ مسالہ پورا جیہا رکھ کے نا استاد جی کھچ کے پاؤ۔ بس کم ریڈی۔ دو ڈبے دینا۔ تین چمچ سرکے دی بوتل وچ۔ ایہہ چھلکا آ گیا جی، کم یس ہو گیا۔ چھوٹا مینوں پھڑا دیو۔ جی سر۔ آہ چمچی گھمائیں کر ماڑی۔ چیک کر کے دسیں ہن ایہہ کیویں والا۔ ادھر نہیں، ویڈیو ہو گئی ڈیلیٹ۔ بس کر، بس کر، بس کر، بس۔ ہاں۔ آہا ہا ہا، میں کہندا سواد آ گیا استاد دی، روح خوش ہو جاندی۔ سچی یس کر۔ نہیں جی، نہیں، نہیں سر، میں نہیں، میں کافی، اوہ بھائی رکھ دو بھائی، ہاں، اوہ تے رکھ۔ بھائی ٹینشن نہیں لینی، چھڈ کے نہیں جاندے۔ ہاں، شکریہ، شکریہ۔ Later. لو جی، اگر تہانوں ویڈیو اچھی لگی تے ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ کرنا ہے، ٹھیک ہے؟ تے باقی چینل نوں سبسکرائب کر لو اگر نویں جے، تے بیل آئیکن نوں لازمی پریس کرنا ہے، ٹھیک ہے؟ تہانوں آن والے ہر ولاگ دا نوٹیفکیشن ملدا رہوے۔ تے اس توں بعد مینوں دیو جی اجازت، انشاءاللہ ملدے آں فیر آپاں اک نویں ولاگ دے وچ۔ تے اللہ حافظ، لو you ہو گیا۔